اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ کئی حالات ایہو جیہے آ گئے۔ کوئی سر دا ہووے ہا، کوئی سمجھدار جیہڑا اوہدے نال بچی دی شادی کر۔ السلام علیکم۔ ہیں؟ وعلیکم السلام۔ ٹھیک ہو جی؟ ٹھیک ہاں، تاں بولیندا بیٹھا۔ توں کیہ شے ہیں؟ جناب، میرا ناں ہے جموں گنجا۔ ایہہ میرے گٹیاں چ تینوں کی؟ گٹیاں چ وڑساں تے کجھ حاصل ہوسی مینوں۔ میں بڈھڑے بندے کول تینوں کی حاصل ہونا او؟ بزرگاں کولوں بڑا حاصل ہوندا ہے۔ بزرگاں دی خدمت کریوے تے دعا ملدی ہے، اللہ تعالیٰ خوش ہوندا ہے۔ او تاں توں سچا ہے۔ باقی اتھے میرے کول کیوں آیا، کی رولا تینوں؟ ہاں، اصل جیہڑی گل ہن پچھی ہے توں۔ بغیر لالچ توں کوئی کسے دا کم نہیں کردا۔ توں جیہڑا میرے گٹیاں چ بہہ گیا، کوئی گل ہے وچ، کوئی گل ہے۔ نہیں، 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 کوئی لالچ نہیں مینوں کسے قسم دا وی۔ مینوں کسے بندے دسیا بھائی، تیرے کولوں ہک رشتہ بیٹھا ہے۔ ہاں؟ جی، جی۔ رشتہ؟ ہاں جی، ہاں جی، رشتہ۔ میرے کول؟ ہاں جی، ہاں جی۔ ہاں، بیٹھا ہے۔ جناب، گل ایہہ ہے، اللہ سائیں دا دتا ہویا بہوں کجھ ہے، رقبہ شقبہ ہی ہے، جائیداد ہی ٹھیک ٹھاک ہے، کھاندے پیندے گھر دا ہاں۔ جائیداد ہور ہوندی ہے، رقبہ ہور ہوندا، میں تاں کوئی چول معلوم ہونا توں۔ جائیداد توں مراد ایہہ ہے بھئی، تینوں شاید سمجھ نہ آوے، اسے رقبے نوں آہدن جائیداد۔ مینوں سمجھ نہیں۔ ہاں جی، ہاں جی، رقبہ، جائیداد، یعنی پیسہ ٹکا، بینک بیلنس جیہڑا ہوندا ہے سارا، او میرے کول موجود ہے۔ تے بس برادری والے جیہڑا نا میرے نال تھوڑا جیہا تعاون نہیں کیتا رشتے دی پاروں۔ تے تیریاں کوئی خامیاں ہوسن۔ برادری تاں سب توں اچھی ہوندی، اپنی قوم کفو برادری۔ نہیں، نہیں، او مسئلہ ہے نا جی، میں بندہ ہاں بڑا شریف جیہا، میرے چ کوئی ایسا عیب کوئی نہیں، نہ میں چرسی، نہ میں بھنگی، نہ میں نشئی، نہ میں کوئی شرابی، نہ کوئی کبابی، نہ کسے قسم دا۔ بس ہکو چھوٹا جیہا مسئلہ ہے میرے چ۔ کیہڑا؟ جیہڑی وجہ توں برادری مینوں کوئی چنگا نہیں جاندی۔ او دس کھول کے مینوں ہنے۔ میں غیرتی بہوں ہاں۔ شاباش میرا پتر، جس وچ غیرت ہے نا، او انسان ہے۔ میں وی بڑا غیرتی ہاں۔ بس، گل جے توں غیرتی ہے نا، تے اے میں اپنا رشتہ تینوں دیساں۔ بڑی مہربانی۔ باقی یاد رکھیں میری ہک گل، کہ غیرتی بن کے مینوں وکھاوݨی میں غیرتی ہاں۔ میں غیرتی ہاں تے غیرتی رہنا ہے انشاءاللہ۔ مینوں پوری برادری چھوڑ گئی اسے وجہ توں۔ دھی نازاں نال پالی ہے۔ ہاں جی، ہاں جی۔ خوبصورت ہے۔ ٹھیک ہے۔ توں ینگ مین ہے۔ اچھا۔ تیرے توں دجوڑ ہی ہے۔ باقی ہک شرط ہے۔ ہاں جی۔ میری صرف ہک دھی ہے۔ تے اے پتر کوئی نہیں۔ آہا ہا ہا۔ تے اے نازاں کون ہے؟ اوہدے نال رہندی ہے؟ اوئے چول ترین بندہ، نازاں نال پالی اے۔ یعنی نخریاں نال پالی اے؟ ہاں۔ اچھا، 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 اچھا۔ شرط ہے۔ او کیہڑی؟ اوئے کہ ہک میری دھی ہے، ہک میں ہاں۔ تے توں میرا پتر بن کے گھر جوائی رہنا۔ او تے گل بالکل تہاڈی ٹھیک ہے۔ تے میرا وی ہک مسئلہ ہے، ہک گل ہے، اگر اجازت ہووے تاں آکھاں۔ بول۔ او تہانوں پتہ ہے نا بھائی، سوہرے گھر، مڑ سمجھ تاں تہانوں آ گئی ہوسی۔ نہیں، نہیں۔ ہاں۔ میرے کول نہ ہوسی۔ اچھا۔ توں میرا پتر ہے۔ ہاں، ہاں۔ جے میں اپنا جگر تینوں دے رہیا۔ ہاں، ہاں۔ تے توں وی میرا جگر ہے۔ بس ٹھیک ہے۔ سمجھ نہیں آندی، ایہہ کیندے نال گل کریندی ہے؟ نہ تاں میں اپنے بابے نوں دس سکنا سوہرے نوں، تے نہ ہی کسے ہور نوں۔ میں تاں بڑی اوی وچ پھس گیا، کراں تے کی کراں؟ توں ٹینشن نہ لے۔ ہاں، مینوں پتہ ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں، میں اوتھے آ جاواں گی، مینوں اس جگہ دا پتہ ہیگا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، توں ٹینشن نہ لے، میں تیرے کول آ گئی، سمجھ۔ جوائی پتر ملیا ہے نا، شریف ہے تے سدھا سادہ ہے، کم ہی سارے سنبھالی کھلا ہے۔ باقی میری بچی خوش ہے۔ انہاں دے جوڑ اللہ پاک بڑا سوہنا بنایا۔ اللہ پاک ہر دے جوڑ انجے بناوے، جیویں میرے پتر اس جوائی راجے دا بنیا ہے۔ اتفاق ہے میاں بیوی دا۔ مینوں سمجھ کائی نہیں پئی آندی جموں گنجیا۔ بھائی شادی کرائی آہی خوشی دی خاطر، خوش ہون دی بجائے میں تاں الٹا پریشان ہو گیا۔ جس لے ویکھو اسے لے کان نال موبائل لگا ہویا، کسے نہ کسے نال گلاں کردی بیٹھی ہے۔ میرے ول تاں توجہ ہی ایہدی کائی نہیں۔ کے کراں؟ بڈھڑے نوں دساں تاں ایہہ گل بھیڑی ہے، کسے ہور نوں دساں تاں وی اپنی بے عزتی دا مقام۔ جموں گنجیا، ایہدا کم جیہڑا ہے نا، کائی ہور حساب نال کرنا پوندا ہے، نہیں تاں ایہہ انج نہیں کھلوندی۔ ہاں جی۔ اچھا، اچھا بابا، میں 11 وجے پہنچ جاواں گی۔ نہ 5 منٹ پہلے تے نہ 5 منٹ بعد چوں، ٹھیک ہے نا؟ پورے 11 وجے میں اوتھے پہنچ جاواں گی، ٹھیک ہے نا؟ توں ٹینشن نہیں لینی، ٹھیک ہے؟ باقی گلاں ہور چھڈ توں۔ ہاں۔ کلر؟ توں کیہڑا کلر پایا ہے؟ ہاں، ہاں، میں تیری پسند دا کلر پایا ہے، فیروزی۔ ہاں، نہ 5 منٹ گھٹ تے نہ 5 منٹ ودھ۔ پورے 11 وجے میں پہنچ جاواں گی۔ تیرے میں 11 وجن دیساں تاں ہے نا۔ تھے مرسیں۔ او ظالما، ایہہ کی کیتا ای؟ اوئے، او میری دھی مار دتی اے۔ اوئے! تیری دھی مارن دا آہ انجام ہے۔ موبائل تے گلاں کریندی ہے۔ میرے کول برداشت نہیں ہویا، میں غیرت وچ مار دتی ہے۔ ایہہ غیرت ہے؟ تینوں غیرت دا پتہ ہی نہیں۔ اوئے ظالما، ایہہ میری دھی دی اک سہیلی ہے۔ اوہدے نال ایہہ باغ وچ پینگھاں پیندی ہے، اوہدے نال ہی گلاں کردی ہے۔ میری دھی دے اُتے کوئی داغ نہیں۔ اوئے ظالما، میری بچی مار دتی ہے غلط فہمی دی وجہ توں۔ میری دھی مار دتی ہے۔